اللہ دی قدرت نو جلال آ گیا کہ نہ میری حکم عدولی کی تھی، میری گل نہیں منی۔ اللہ نے رضا فرما کونوں کی رضا تلا خاصی، پروردگار نے فرما بندر بن جو یہودیاں دیاں شکلاں بھی گڑ گئیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے، اللہ آپ سب کو سلامت رکھے۔ یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو۔ اللہ آپ سب کو سلامت رکھے۔ اور کمنٹ سانو مصطفیٰ دی غلامی چ دے دیتا گیا۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا کنتم خیر امت اخرجت للناس، فرمایا تسی بہترین امت ہو، تسی سارے نالوں چنگے ہو۔ یا اللہ سے کیویں چنگے ہو گے؟ کیڑی نیکی ہے جڑی اسا کیتی تے پچھلی امتاں نے نہیں کیتی، او کیڑا گناہ ہے جڑا اسی کر رہے ہیں تے انہاں نے کیتا یا انہاں نے کیتا تے اسی نہیں کر رہے۔ انہاں امتاں نے ایک گناہ کیتا تے اللہ نے انہاں دی شکلاں بدل دیتیاں۔ اسی سارے گناہ کر رہے ہیں جڑا انہاں امتاں نے علیحدہ کیتے، اسی سارے کٹھے کر رہے ہیں۔ پر اللہ فرماندا کنتم خیر امت اخرجت للناس، فرما تسی پھر بھی چنگے ہو۔ یا اللہ چنگے کیویں؟ فرمایا ہوئے جو محبوب دے، عشق دا قانون ہے کہ یار دا یار بھی یار ہوندا ہے۔ فرمایا ہوئے جو تسے میرے محبوب دے، پاویں گندے ہو مندے ہو جویں دے بھی ہو سونے لگ دے، ہوئے جو یار دے۔ اسی کیوں نہ اپنے مقدرہ تے ناز کریے کہ اللہ نے سانو اپنے محبوب کریم علیہ السلام دی غلامی عطا فرمائی، حضور دا امتی بنایا۔ گرامی قدر حضرات، عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ بڑا ہی مٹھا جا رنگ پیش فرمایا۔ میں سب تو پہلے تو انہوں حضرت پیر باہو دے دربار تے چھڑ ڈاواں بھائی، نہ میں پنڈ والے میں واہ دینا دے بعد بڑھ کے سالاں دے بعد آیا۔ میرا خیال ہے آخری محفل تھوڑی کی تھی تے پھر دوبارہ آیا، 2 سال بعد غالباً کو 2 سال بعد حاضر ہویا تے 2 سال تو ساں کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی ہوئے گی، تو ساری میں نو دے دو میں نال لے جاؤں۔ میں اجے 2 تقریرہ ہور کر رہی ہیں، 3 تقریرہ ٹوٹل مجھ کرنی ہیں، صبح بھی میں دنے تقریر کرنی ہے، رات پھر 2 کرنی ہے، کل صبح بھی 3 تقریرہ ہیں۔ تو اج میں آغاز کرن لگا ہوں تقریرہ دا، تو ہن میں بگے چک جانا ہوں، تو پھر میں ہیڈ منالے بھی جانا ہے، تو کل پھر 3 کرنی ہیں۔ تو یہ توڑی سبحان اللہ ہوندی ہے جڑی میرے گزارہ کرا دیں دی روزانہ، زور لگا کے بولو سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا تے شمس صاحب تسی آمین کہو پھر قبول ہو جائے۔ اللہ تعالیٰ جڑا اچھا بولے انہوں اس سال اپنی امی نال حاج دی توفیق عطا فرما۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے، ہاتھ چک کے جڑا اس تو اچھا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا آوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہاں جو جاگ دے محفل جو سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ میں دیکھ رہے ہوں صوفی صاحب بیٹھے نے، یہ ہر جمعہ پڑھنے واسطے ماشاءاللہ میرے کو جان دیں، اور میں تھے ویکھ کے حیران ہویا، اور سامنے بھی نوجوان بیٹھو بھی جمعہ پڑھنے جان دیں ماسٹر صاحب دے نال۔ تو انہاں سارے کہنا کہ اپنے بندے کو لو تھی نہیں سبحان اللہ کروان دے ہوتے، ساڑھے 9 پنڈ والے تھوڑے کو بولے ہی نہیں۔ حیرت ایڈا پرانا پنڈے پر اجے بھی نواں ہی ہیں ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تو انہیں جو نماں ہی رکھے بھائی، ہمیشہ وس دے رہو ہمیشہ۔ عارفان دے سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جے دائیں پسارا میں قربان تینا تھی باہو جنا ملیا
سہارا۔ اس بات نو سمجھنا تے آسان مثال دے کرد کرا کہ میں کی بیان کیتے۔ سویرے کسے فروٹ والی دکان تے دو چار گھڑیاں بیٹھے جے تے بیکھیا جے کو گاہ کے انجدہ بھی ہوندہ جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے آ جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ منو دے دیو، کوئی آوے گا؟ کدے بھی نہیں۔ اسی تے 10 درجن کیلے لے لیں گے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے۔ یار تو تے میں 10 درجن کیلے چک گلیا کیلا قبول نہ کریے، پھر او دی عظمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے برگے سارے گلے ساڑے چولی پا لے نے تے آکھیا گندے مندے منو دے دے۔ میں کرم دی نگاہ کر کے انہاں نے جدا بنا دے وگا کہ نبی بھی انہاں چ شامل ہوں دیاں دعاواں ہی کریا کرنگے۔ اللہ نے فرمایا میں محبوبی تو انہوں او عطا کر دیتا۔ ارامی قدر حضرات پیر باہو فرماد نے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، میں قربان انہاں تو باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ اللہ نے ازل دے دہاڑے قلم نو فرمایا تقدیرہ لکھ، قلم نون والقلم وما یسطرون۔ اللہ فرمادا میں نو قلم دی قسم ہے، وہ جڑی ستنا لکھ دیئے، وہ جڑی ستنا لکھ دیئے۔ اللہ نے قرآن اچھ فرمایا علم بالقلم، فرمایا اسا انسان نو قلم دے ذریعے علم سکھایا۔ اس واسطے ساڑھے اسلاف تے بزرگ قلم دی بڑی قدر کر دے سن اور کاغذ دی بڑی قدر کر دے سن، کیونکہ اے دے ذریعے انسان نو اللہ نے علم سکھایا۔ اللہ نے قلم نے فرمایا تقدیرہ لکھ۔ قلم جدو لوح محفوظ تے لکھن لگی نا تے عرض کر دی یا اللہ لکھنا کیے؟ اللہ نے فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا مقدر تے قانون لکھ، یا اللہ انہاں دا قانون کیے؟ خالق نے فرمایا قانون اے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا وہ جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا۔ قلم نے لکھ کے عرض کی تھی اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا اگے حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ، یا اللہ اس امت دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ اللہ نے فرمایا ہن حضرت زکریا علیہ السلام دی امت دا قانون لکھ، یا اللہ انہاں دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ، یا اللہ انہاں دا قانون کی؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے عرض کی تھی یا اللہ کے کی لکھا؟ فرمایا موسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ۔ عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا؟ اللہ نے فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ۔ عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا انہاں آخری نبی محمد دی امت دا قانون لکھ۔ 1,24,000 نبیاں دی امت دا قانون لکھیا۔ قلم ہر بار پوچھ دی رہی، پر جدو نبی آخری دی باری آئی قلم نے پوچھیا ہی نہیں، آپ ہی لکھن لگی۔ اللہ نے فرمایا قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں؟ عرض کر دیے یا اللہ تو قانون بدل دے ہی نہیں، میں پرانا قانون ہی لکھن لگی ہاں۔ اللہ نے فرمایا ٹھہر جائے تھے قانون بدلنا ہے۔ عرض کر دی یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گناہگار رب بخشنا، گناہگار تے رب بخشنہار۔ لکھ امت مذنبۃ و رب غفور، لکھ امت گناہگار تے رب بخشنہار۔ پتہ چلیا رب تیرے میرے بال نہیں پیا ویکھدا، اے تے یار دی مہربانی ہے نا، کیونکہ یار دا یار بھی یار ہوندا ہے۔ میاں محمد بخش تے ایتھے قلم ہی توڑ کے رکھ دیتا نا، لے چلنا میاں صاحب دے دربار تے۔ تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی۔ اجے مستنا وہ جے میں شروع ہو رہا اجے تے موضوع شروع ہو رہا الحمدللہ۔ اچھا اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکو تو زور لگا کے بولو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے واہ کریم واہ کریم امت دا والی
زہر شفاعت کردہ اے جبرائیل جے جس چا کریں تے نبیاں دا سر کردہ واہ کریم امت دا والی واہ کریم امت دا والی ایسا والی ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام تورات دی تلاوت کر رہے تلاوت کر دیا اچانک ایک امت دا ذکر آیا موسیٰ علیہ السلام دی امت دا قانون تے ضابطہ ایسی کہ موسیٰ علیہ السلام دا امتی اگر رات نو چھپ کے گناہ کر دے کہ صبح دے دروازے تے لکھیا ہوندہ سی قدرت والو کہ انہیں رات نو چھپ کے فلاں گناہ کیتا یا او دی پیشانی تے لکھیا جاندہ سی کہ انہیں رات چھپ کے گناہ کیتا ہے سارے زمانے نو خبر ہو جانی اس امت دا قانون یہ لکھیا کہ انہوں نے ظاہر گناہ کرنے نے تے رب نے پردے پائی جانے اللہ دے نبی نو خیال آئے تے عرض کی تھی یا اللہ امت کدے منو دے دینا اللہ فرما کہ میں دے دے ماں یہ تو میرے یار دے غلام نے اچھا اللہ دے نبی نے اس طرح کر کے تورات دا ورق الٹیا نا تو اتھے کو اور امت دا قانون لکھیا تھے او دی شان لکھی حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون یہ سی کہ انہوں نے اگر صدقہ دینا ہوں دا صدقہ تے حکم ہے کہ کھلے میدان چ رکھ کے آؤ آسمان تو ایک بجلی نے آنا تے یاد صدقے نو جلا دینا یا نال لے جانا تو زمانے نو خبر ہو جانی کہ دا صدقہ اللہ نے قبول کر لیا اور اگر قبول نہیں تو صدقہ اتھے ہی کھیت چ میدان چ گل سڑ جاندہ ہے سارے زمانے نو خبر ہو جاندی کہ ایدہ صدقہ اللہ نے قبول نہیں کیتا مگر اس امت دا قانون لکھے کہ صدقہ دینا ہے تے امیر غریبہ نو دیو تے آپس اچھی دے کے کھائی پیوی جاؤ قبول ہی قبول ہے عرض کی تھی یا اللہ چل پھر میں نو امت دے دے اللہ پر میں کھے میں دے دے وہاں تے میرے یار دینے اچھا اللہ دے نبی نے برک الٹیا حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون اسی کہ جڑا کمائی کرے وہ اپنی کمائی دا چوتھا حصہ یعنی 100 وچوں 25 روپے زکاة ادا کرے مگر اس امت دا قانون لکھیا کہ اپنی کمائی چو 40واں حصہ یعنی 100 چو 2.5 روپے زکاة وہ 100 چو 25 روپے 2.5 روپے عرض کی تھی یا اللہ پھر امت میں نو دے دے بڑی آسانی والی ہے اللہ فرمایا میرے یار دینے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو آج میں توانو تو آڈیو ہی شان سنا رہے ہیں بھائی کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت موسیٰ علیہ السلام نے برک الٹیا اتھے ایک اور امت دا قانون لکھیا تے او دی شان لکھی موسیٰ کلیم علیہ السلام دی امت دا قانون ایسی کہ اگر جسم پلید ہو جائے یا کپڑا پلید ہو جائے وہ جسم دا ٹکڑا یا کپڑا کٹ کے انہوں جلا دیو تو پھر پاکے مگر اس امت دا قانون نے لکھیا کہ اگر جسم دا ٹکڑا یا کپڑا پلید ہو جائے پانی بہا دیو پاک ہی پاک ہے آنکھیں تے بڑی آسانی ہے تیرد کی تھی یا اللہ امت میں نو دے دے اللہ پر مکھی میں دے دے ابھی میرے یار دینے اچھا آپ نے پھر بلک الٹیا پھر امت دی شان لکھی کیونکہ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون ایسی کہ اگر کسی گناہگار نے توبہ کرنی ہے تو انہاں واسطے حکم ایسی کہ ایک گناہگار دوسرے نو قتل کرے تو رب انہوں نے پھر معافی دے گا اس امت دا قانون کی لکھی ہے کہ اگر کدے گناہ دے بعد توبہ دی دل کرے نا تو بس چھپ کے کمرے سجدے سر رکھنا ہے ایک باری ترلا کرنا ہے معافی دے دے تے معافی ہے اکھے چل منو یا اللہ آمت منو دے دے اللہ فرما کی میں دے دے ماں اے تے میرے یار دینے اکھے اے بھی نہیں دینے ان حضرت موسیٰ کلیم علیہ السلام نے ورک الٹیا اتھے کو اور امت دی شان لکھی ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام دی امت آواز دے قانون ایسے ہر ایک قانون وکھرا تے سخت تر اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے بیکھیا کہ موسیٰ علیہ السلام دی امت آواز دے قانون بے اگر گناہ ہو جائے توبہ دا دل کرے اللہ فرماتا بڑے بڑے جرمانے کراں گا اور نواز دے لکھے اگر گناہ ہو جائے کہ انج کرے کہ دوسرے دیاں جانانوں قتل کرو کپڑا پلید ہو جائے انہوں جلا دیو پھر پاک کرنا گا اس امت دا قانون ہے بھئی سجدے جو توبہ کرے تے معافی مل جائے گی عرض کی تھی اللہ امت مینوں دے دے
اللہ نے فرمایا کہ میں دے دوا میرے یار دے غلام نہیں. حضرت موسیٰ نے تراوت بند کی تھی, عرض کی تھی اللہم اجعلنی من امت محمد. عرض کی تھی یا اللہ جے امت مینوں نہیں دینی پھر مینوں محمد امتی بنا, مینوں یار دا امتی بنا دے, مینوں یار دا امتی بنا دے. اتنے پڑھے لکھے نواں پنڈ دے نوجوان مینوں سچی دسو ایمانداری نال بزرگ بھی بیٹھے ہو, میں تو تساں دعا کیتی سی کہ یا اللہ سانو محمد عربی دا غلام بنائی, نہیں نا؟ اچھا نبی کرن دعاواں تے اسی دعا بھی نہیں کیتی تے پھر بھی سونے دے غلام اسی اپنے مقدرہ تے کنہ کو ناز کریے تے نبی دعاواں کر دے اللہم اجعلنی من امت محمد, یا اللہ محمد دا امتی بنا دے. یار اس نبی نے میرے تیرے نال کنہ کو پیار کیتا ہوئے گا کہ جدو کونین دے والی دنیا تے آئے نا تے ماں دی گودی جائے تے لب پہ ہل دے سن, کن لا کے سنیا نا تے آوازی امتی. معراج تے گئے, جنی وار رب نے پوچھا جو دل کردہ جے مانگ لو اونی وار رکھیا امتی. کدے یاراں وچ تے کدے غاراں وچ امتی. تے آخری ویلے جدو قبر چ رکھیا گئے تے حضرت قسم بن عباس میرے نبی دے چچا حضرت عباس دے بیٹے آپ فرماتے نے میں آخری بندہ جڑا نبی کریم نو قبر انور چ رکھ کے تے باہر نکلیا. آپ فرماتے نے جدو حضور دی قبر انور چ نکلن لگا تے میں نو خیال آیا پھر تے یار دی دید نہیں ہونی, ایک باری آخری باری یار دی دید نہ کر لما. فرماتے نے میں دوبارہ نبی پاک دی قبر چ اتر گیا, سرکار دے رخ انور تو میں کپڑا ہٹا کے ویکھیا حضور دے لب پہ ہل دے سن, میں کان لا کے سنیا تے آواز ہی امتی. وہ کملی والا آوے تے امتی, جاوے تے امتی, غاراں چ امتی, یاراں چ امتی, رب دی بارگاہ چ جاوے تے امتی. اس محبوب دا اپنے نہ پیار تے دیکھیے کیا پیار. میں نے جب پڑھیا کرنا کدی منگیاں دعاواں یاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ, کدی منگیاں دعاواں یاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ. زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا. بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن. اللہ قرآن مجید دے جدو بھی بنی اسرائیل نو پکارے نہ فرمایا یا بنی اسرائیل. اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے, حضرت یوسف دے ابو جان. ایک قوم بنی اسرائیل نو حضرت یعقوب دے نام نہ پکارے جاندہ سی یا بنی اسرائیل, او اسرائیل دیو پترو. جدو آئی نا میری تو اڈی واری تے سانو اللہ کریم نے قرآن مجید دے 86 مرتبہ فرمایا یا ایہا الذین آمنو. اچھا غور کرو, کجا کسی نے کہنا وہ فلانے دیا پترا, فلانے دیا پترا ہے, اے بھی بلامن تا تے مخاطب کرن دا انداز ہے. تے کجا کے سن کہنا او ایمان والے ہو. اور پھر ایک دو مرتبہ نہیں 86 مرتبہ سانو یا ایہا الذین آمنو پہ کیا. حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمان دن پچھلیاں امتان دے نبیان و اللہ کریم فرمان دا سی یا ایہا الذین آمنو, اور امتان و اللہ کریم فرمان دا سی یا ایہا المساکین, او مسکینوں. انہوں نے کہنا یا ایہا المساکین, تے سانو اس لقب نال پکاریا رب نے جس لقب نہ پچھلے نبیوں نے پکاریا. اچھا تے دنیا تے میرا تو ہاڑا لقب ہے نا. علماء فرما دے قیامت دن بھی سانو سارے جو علیحدہ ہی رکھیا جاوے گا.
جیڑی امت آوے گی انہوں پکار کے کیا جاوے گا، منادی کرائی جاوے گی، یا امت آدم آؤ تے اپنا حساب دیو، یا امت ابراہیم آؤ حساب دیو، یا امت زکریہ آؤ اپنا حساب دیو، یا امت موسیٰ عیسیٰ آؤ اپنا حساب دیو۔ ہر امت نو دے نبی دے نام نہ پکاریا جاوے گا، مگر جدو قیامت نو آوے گی نا ساڑی واری تے محشر دے میدان وچ اعلان کروایا جاوے گا، یا اولیائی، او میرے یارو آؤ حساب دیو۔ نما پنڈ والے جڑا ہووے یارو دے نال حساب کا دے کرنے بھائی، جڑا ہووے یار دے نال حساب کا دے کرنے، وہ آواز دے کے دس دیتا جاوے گا، تسلی رکھو اسی تو انہوں کچھ نہیں کہندے۔ پچھلی امتاں تے عذاب تے نبی اجے وچ موجود نے تے عذاب آ جاندے، جدو آئی ساڑی واری او مرض کران، یا بنی اسرائیل، بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن۔ اللہ نے فرما کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، چھٹی کرنی، ہفتے دے دن دا ادب کرنا۔ اللہ نے مسلمانوں نے جمعہ، یہودیاں نو ہفتہ، عیسائیاں نو اتوار دا دن عطا کیتے۔ ساڑھے واسطے جی میں جمعہ محترم ہے، عیسائیاں واسطے اتوار تے یہودیاں واسطے ہفتہ محترم ہے۔ نبی کریم نے فرمایا جمعہ میرے مسلمانہ دی عید دا دن ہے۔ اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، چھٹی کرنی ہے، ادب کرنا ہے۔ ادھر مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے۔ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ لکھ دینے، آپ فرما دینے کہ او جڑی مچھلی دے پیٹ چ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے نا، ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت لی ہوں دیاں سا۔ اللہ فرمایا انہاں دنوں نہیں پکڑنا کیونکہ یہ زیارت لی ہوں دیاں۔ ذرا توجہ نال گل سنیا جے انہاں نوں نہیں پکڑنا یہ زیارت لی ہوں دیاں نے۔ جیڑی مچھلی دے پیٹ چ 40 دن رب دا نبی یونس روے، مچھلیاں او دی زیارت نہیں ہوندیاں تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہوئے، او فرشتے اس ماں دی زیارت لی نہیں ہوندے ہون گے۔ نوجوانوں مچھلیاں نو نہیں پکڑنا کیونکہ یہ زیارت لی ہوندیاں نے۔ پتہ چلیا اسی داتا صاحب ایویں نہیں جاندے، سانو پتہ ہے وہ بچ جاندا ہے جڑا زیارت لے جاندا ہے۔ بے مرشدے نو کی گل سمجھ آنی ہے، مرشد والا بولے سبحان اللہ۔ آدم علیہ السلام جدو زمین تے آئے نا تے ساری مخلوقات زیارت کرنا آئیں، جانور بھی آئے، جنگل دے جانور ہرن آئے نا، ہرنیاں دا ٹولا گزر رہا تے اللہ دے نبی دی زیارت لے آ گیا۔ آپ نے شفقت نہ انہاں دی کنڈ تے ہاتھ پھیرے، وہ جڑے جڑے ہرنی دے ہاتھ تے آپ نے ہاتھ پھیرے نا کنڈ تے، او دی ناف وچ مشک تے کستوری پیدا ہو گئی، او دی چو کستوری دی خوشبو آمن لگ پئی۔ او ہرن جدو اپنی جنگل دے ٹولے وچ گئے تے انہاں ہرناں نے باقیاں نے پوچھا تواڈے چو خوشبو کیوں آ رہی؟ انہاں آکھیا حضرت آدم دی زیارت لئی گئے سا، او رب دے نبی نے کنڈ تے ہاتھ پھیرے تے ساڈی ناف وچ کستوری پیدا ہو گئی۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اج بھی چونکہ کستوری ہرن دی ناف وچوں نکل دی ہے، ہرن دی ناف دی میل ہے جنوں کستوری کہندے نے، دنیا دی مہنگی ترین خوشبو۔ پر مولانا روم فرماتے ہیں ہرنی ساری زندگی خوشبو اپنے وچوں سونگ دیئے مگر ڈھونڈ دی باہر پھر دیئے کتوں آ رہی۔ اللہ بھی فرماتا وفی انفسکم افلا تبصرون، اللہ فرماتا بندیا واسدہ میں تیرے وچاں تے ڈھونڈ دا تو میں نو باہر رہنا، واسدہ میں تیرے وچاں، اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ جاتی ہو، نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی ہو۔ جی میں ہرن دی ناف وچ کستوری ہے نا، انجی رب فرماتا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اللہ فرماتا ہے میں بھی تیری شاہ رگ تو نیڑے واسنا، کدے اندر جھاتی تھے مار۔ وہ ہرن جدو باقی ہرنہ چگئے تھے انہاں کہا تواڈے چو خوشبو کیوں آندی؟ انہاں کہا آدم علیہ السلام نے ہاتھ پھیریا، وہ بھی آئے، آپ نے انہاں تے بھی ہاتھ پھیریا، پر انہاں چو خوشبو نہ آئی۔ انہاں جا کے باقیاں نے پوچھا تواڈے چو خوشبو آئے ساڈے چو کیوں نہیں آئی؟ انہاں کہا تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے سو۔ آ فرق ہوندا زیارت والے دا، اسی ایویں نہیں اللہ والے دی بارگاہ چ جاندے۔
اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے عذاب آنا سی تے آپ نے عرض کی اللہ آج جڑے میرے امتی نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمایا انہوں کھڑا کر کے نا انہاں دے ارد گرد ایک لکیر لگا دیو، ایک دائرہ حصار کر دیو۔ ہوا دا عذاب تے آندھی تے طوفان دا عذاب آیا، اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، مگر جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا نواں پنڈ والے وہ اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر دے، نہیں سمجھے؟ دائرے دے باہر اتنی تیز ہوا ہے کہ کافر اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ہو گئے، مگر اتنی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نے۔ اس واسطے جاننے اسی اللہ والے ہوں کو اوہی بچدا جڑا انہاں دے دائرے دے وچ آ جائے، جڑا انہاں دے دائرے چ آ جائے۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایک اللہ والے سن وہ بکریاں چار دے سن جنگل وچ، جمعے دی اذان دی آواز آنی دور کسے بستی تو نہ بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد دائرہ لگا کے تے جمعہ پڑھن چلے جانا۔ جب جمعہ پڑھ کے واپس آنا تے شیر دائرے دے باہر بیٹھا ہے تے بکریاں اندر، نہ شیر اندر جا رہا ہے تے نہ بکری باہر آ رہی ہے۔ آپ فرماتے ہیں اللہ دے ولی دے کول جاون دا آج تے مزہ ہوندا کہ مرید دے ارد گرد ولی اپنی طریقت دا حصار بنا دیندا ہے، نہ شیطان گناہ کران اندر آ سکدا ہے تے نہ نفس گناہ کران باہر لے کے جا سکدا ہے۔ اینو کہندے نے مرشد دی ذات۔ تو اس واسطے اسی اللہ والے دی بارگاہ چ جانے ہاں کہ اللہ والے اپنے مرید ارد گرد حصار قائم کر دیندے نے، کل گناہ نہیں ہو سکتا، پھر گناہ نہیں ہو سکتا۔ لے چلا پیر باہو دے دربار تے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، ہاتھ ہو کھڑا کردہ جنہوں پتا ہوئے میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی ہاں، میں سرکار دے جوندے جاگ دے دیوانے نہ گل کر رہا ہوں، اچھا بولو سبحان اللہ۔ عربان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی واگن چھٹے ہوئے او میلے تھی کر دے بے چیٹا کچھ ذرہ میل نہ رکھے اسے قوات میرا مرشد ویسے میں نو بچ نگاہ دے رکھے جم جم جیوے او مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے جم جم جیوے مرشد باہو لولو دے بچ وسے ہو۔ تو اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنی کیونکہ زیارت لی ہوں دیاں۔ بنی اسرائیل جدو صبح صبح دریا دے کنارے گئے تے ویکھیا انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں، مچھلیاں دے دل ڈول گئے۔ سیانیاں مشورہ دیتا کہ انج کرو دریا چو چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے تے اپنے گھران تک لے آؤ، اپنے گھران دے سہنے چا ہاؤز بنا لو، ٹینکیاں بنا لو۔ ہفتے والے دن مچھلیاں ان نالیاں دے ذریعے توڑے ہاؤز تک آ جان گیاں، ہاؤز بھر جان گے، ٹینکیاں بھر جان گیاں، اتوار نو پکڑ لیا جائے۔ بے این ہی اس طرح ہویا۔ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے گھران تک آکیاں، ٹینکیاں ہاؤز بھر گئے۔ یہودی بڑے راضی کہ اساں ہفتے دا عدب بھی کر لیا، ٹینکیاں بھی بھر لیاں، تے اتوار نو پکڑ بھی لما گے، دہاڑی بھی چنگی لگ جائے گی۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا پائی نعیم صاحب، جیڑیاں مچھلیاں رب دے حکم نہ ادھر آئیاں سن، اس سے رب دے حکم نہ واپس جا رہی ہیں، ٹینکیاں خالی ہو گئی ہیں۔ اللہ دی قدرت نو جلال آ گیا کہ نہ میری حکم عدول لکھی تھی، میری گل نہیں منی۔ اللہ نے رضا فرما کونوں کی رضا خاصی پر
پروردگار نے فرمایا بندر بن جو یہودیاں دیاں شکلاں بھی گڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ خنزیر بن گئے نوجوان نواں پنڈ دے رہن والے جدو شام نو کم تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ تے تیری شکل نہیں بدلی پھر محمد دی غلامی تے ناز کر کیونکہ رب تیرے وال نہیں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا ماردا